السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ والفجر وليال عشر والشفع والوتر۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسع بے شمار لا تعداد انگنت درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین امام اعظم قائد اعظم رہبر اعظم مرشد اعظم شمس الضحیٰ بدر الدجى لیل برا ساری کائنات دے سردار میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے دوستو اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، ایک دو دن تو بعد ماہ ذی الحج دا چاند نظر آن والا ہے۔
ذی الحج دا چاند نظر آ جائے، عید تو بعد عید تک اے جڑے 10 دن نے نا درمیان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اینا 10 دنوں دی بڑی فضیلت بیان فرمائی، اور پاک پیغمبر علیہ السلام نے اینا 10 دنوں دی بہت زیادہ فضیلت بیان فرمائی۔ سب تو افضل ایام اے ذی الحج دے 10 ذی الحجہ، عشرہ دے میں نہیں ہوندا 10، 10 ذی الحجہ، ذی الحجہ دے 10 دن ہیں نا، انہاں دی بہت زیادہ اہمیت اور فضیلت ہے۔ گویا کہ رمضان المبارک تو بھی زیادہ فضیلت ہے انہاں دی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کولوں پوچھیا گیا، آقا دے کولوں سوال کیتا گیا، اللہ دے پیغمبر اے جڑے 10 دن نے رمضان المبارک تو بھی افضل نے؟ آپ نے فرمایا ہاں ہاں، اے جڑے 10 دن نے نا رمضان المبارک تو بھی افضل نے۔ ہاں، رمضان المبارک دا آخری عشرہ اودیاں تاک راتا او زیادہ افضل ہے، اونا چ لیلۃ القدر ہے۔ اس تو علاوہ کوئی ایسا عمل نہیں، کوئی ایسا عمل یا ایسا دن نہیں جڑا انہاں 10 دنوں تو افضل ہوئے۔ ذی الحجہ دے 10 دن آ جاندے نے، اور پھر اتنے جنہوں کہندے نے فضیلت والے دن نے، تے سانوں چاہیے انہاں دنوں دے اندر نیکیاں، رمضان المبارک آ جاندہ نا اساں بہت زیادہ نیکیاں کرنے ہیں۔ کیوں؟ رمضان دی فضیلت بڑی ہے، رمضان دے فضائل و مناقب بہت زیادہ نے۔ اساں نمازاں پڑھنے ہیں، روزے رکھنے ہیں، صدقات و خیرات کرنے ہیں رمضان دے اندر۔ وجہ کی ہے؟ رمضان دی فضیلت بڑی ہے۔ اور میرے بھائیو، اے 10 دن رمضان تو بھی افضل ہیں۔ پھر انہاں دنوں دے اندر سانوں نمازاں بھی زیادہ پڑھنیاں چاہیے، انہاں دنوں دے اندر روزے بھی ہیں، روزے بھی رکھنے چاہیے نے، زیادہ تو زیادہ اعمال کرنے چاہیے انہاں دنوں دے اندر۔ وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَعْلُومَاتٍ، اے ایام معلومات تو مراد یہی 10 دن۔ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یہی 10 دن ہیں، انہاں دی بہت زیادہ اہمیت اور فضیلت بیان ہوئی ہے، بہت زیادہ فضائل و مناقب بیان ہوئے نے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن انہاں 10 دنوں دی فضائل بیان کریں گے، اور انہاں دنوں دے اندر کیڑے کیڑے کام میں جڑے سانوں کرنے چاہیے نے۔ انہاں 10 دنوں دی فضیلت بہت زیادہ ہے، اور انہاں 10 دنوں دے اندر کام کیڑے کیڑے کرنے چاہیے نے۔ آؤ انہاں 10 دنوں دے فضائل و مناقب تے غور فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا۔ اللہ ذوالجلال والاکرام اپنے قرآن پاک دے اندر اعلان فرما رہے ہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے والفجر ولیال عشر، اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اللہ ذوالجلال والاکرام نے انہاں 10 دنوں دی قسم اٹھائی ہے، فرمایا والفجر ولیال عشر، اللہ ذوالجلال والاکرام نے فجر دی قسم بھی اٹھائی ہے، ولیال
لیال عشر اور 10 دنوں دی قسم اٹھائی ہے او 10 دن اے نے ذی الحجہ دے 10 دن اللہ ذوالجلال والاکرام نے جنہاں دی فضیلت ثابت کرنے واسطے اللہ ذوالجلال والاکرام نے قسم اٹھائی ہے یارو اگر اللہ ذوالجلال والاکرام قسم نہ بھی اٹھا دے اللہ ذوالجلال والاکرام ویسے ارشاد فرما دیں انہاں 10 دنوں دی بہت زیادہ فضیلت ہے اسا تاں بھی تے من لینا سی اللہ ذوالجلال والاکرام نے قسم اٹھائی ہے اے دے تو ثابت ہو گیا انہاں 10 دنوں دی فضیلت بہت زیادہ ہے کیونکہ اللہ ذوالجلال والاکرام خود قسم اٹھا رہے ہیں والفجر ولیال عشر والشفع والوتر اور انہاں دی کیا فضیلت ہے پاک پیغمبر علیہ السلام آقا دے فرامین تے غور فرما دیا جانا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے بھی غور فرما دیا جانا انہاں 10 دنوں دے اندر یوم عرفہ بھی موجود ہے کیونکہ 9 ذی الحج دا دن جدوں حاجی عرفات دے میدان دے اندر ہوندے نے جتھے خطبہ حج پڑھیا جاندا ہے اس مقام تے حاجی ہویا کردے نے یوم عرفہ بھی انہاں دنوں دے اندر آ گیا اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر نے فرمایا سب تو فضیلت والے دن تے 10 دن اور ایک اور چیز انہاں دے اندر آ گئی قربانی بھی انہاں دنوں دے اندر آ گئی انہاں دی وجہ تو کر کے بہت زیادہ فضیلت بڑھ گئی اور حضرت موسیٰ علیہ السلام انہاں نو اللہ ذوالجلال والاکرام نے کوہ طور دے اتے بلایا سی حضرت موسیٰ علیہ السلام دے اتے اللہ نے دین نو مکمل فرمایا 40 راتاں دا وعدہ لیا آخری 10 دن یہی 10 دن سی انہاں 10 دنوں دے اندر اللہ ذوالجلال والاکرام نے جناب موسیٰ تے دین نو مکمل فرمایا اینی فضیلت انہاں 10 دنوں دی اللہ نے جناب موسیٰ علیہ السلام دے اتے دین نو مکمل فرمایا یہی 10 دن سن اور اگر حج جڑا آندا وہ بھی انہاں 10 دنوں دے اندر حج حضرت حافظ حجر عسقلانی فرماندے نے کہ انہاں 10 دنوں دی فضیلت بہت زیادہ ہے وجہ کہندے نے کئی ایک اعمال انہاں دنوں دے اندر اکٹھے ہو جاندے نے جڑے عام دنوں دے اندر اکٹھے نہیں دے اے 10 دن نے انہاں 10 دنوں دے اندر نماز آ جاندی ہے انہاں 10 دے اندر یوم عرفہ دے روزے آ جاندے نے انہاں 10 دنوں دے اندر قربانی آ جاندی ہے انہاں 10 دنوں دے اندر حج آ جاندا ہے انہاں 10 دنوں دے اندر صدقات و خیرات آ جاندے نے انہاں 10 دنوں دے اندر دین مکمل ہویا شاعر اللہ آ جاندے نے اس وجہ تو کر کے انہاں دی اہمیت فضیلت بہت زیادہ ہے انہاں 10 دنوں دی عام دنوں دی بنسبت اس وجہ تو انہاں 10 دنوں دے اندر سانوں زیادہ تو زیادہ اعمال کرنے چاہیے یارو عام دنوں دے اندر نیکی تے جدو یہ ایڈے فضیلت والے عمل ہو جان گے فضیلت والے دن ہون گے انہاں دنوں دے اندر نیکی دی کیا قدر و قیمت ہو جائے گی اس واسطے کر کے سانوں انہاں 10 دنوں دے اندر نیک اعمال زیادہ تو زیادہ کرنے چاہیے نے ہو نیک اعمال کیڑے کیڑے کرنے چاہیے نے سب تو پہلا سانوں کی کرنا چاہیے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سب تو زیادہ 10 دن یہ زیادہ افضل نے صحابہ اکرام نے پوچھیا اللہ دے پیغمبر آیا کہ جہاد نالوں بھی افضل نے صحابہ نے سوال کیتا اللہ دے پیغمبر جہاد تو بھی افضل آقا نے فرمایا ہاں اے دن جہاد تو بھی افضل ہے ہاں او مجاہد جڑا اللہ دے رسے دے اندر نکلیا سواری لے کے نکلیا مال لے کے نکلیا فرمایا اللہ دے رسے دے اندر اپنی سواری قربان کر دیتی اپنا مال قربان کر دیتا اپنی جان قربان کر دیتی کوئی چیز واپس نہیں لے کے آیا او بندہ انہاں 10 دنوں تو افضل ہے
باقی کوئی بندہ انہاں 10 دنوں تو افضل نہیں، وہ انہاں 10 دنوں تو افضل ہو جاتا ہے۔ اس واسطے سانو زیادہ تو زیادہ انہاں 10 دنوں دے اندر نیک اعمال کم از کم اور کچھ نہیں 5 وقت دی نماز سے پڑھنی چاہیے نا۔ انہاں 10 دنوں دے اندر اینی فضیلت، اینی اہمیت ہے، نماز کی بھی اہمیت بہت زیادہ ہو جائے گی۔ اس واسطے کم از کم سانو انہاں 10 دنوں دے اندر نماز سے عام دنوں ہر وقت 24 گھنٹیاں دے اندر 5 وقت جو نماز آندی پڑھنی چاہیے 12 مہینیاں دے اندر ہی، لیکن خاص طور تے انہاں دنوں دے اندر بہت زیادہ اہمیت ہے۔ انہاں دنوں دے اندر خاص اہتمام کرنا چاہیے اور اشراق دی نماز کا اہتمام کرنا چاہیے اور اس دے نال نال صدقات و خیرات کا اہتمام کرنا چاہیے۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ جڑا بندہ صدقات و خیرات کردا ہے، صدقات و خیرات کرنے والا صدقہ انہوں قبر دی گرمی کو محفوظ فرما لیندہ ہے، جہنم کو آزادی مل جاندی۔ جڑا بندہ صدقات و خیرات کردا ہے انہاں دنوں دے اندر، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جڑا بندہ صدقہ کردا ہے 70 شیطانہ دے جبڑے ٹوٹ جاندے نے جدوں بندہ اللہ دے راہ دے اندر صدقہ کردا ہے۔ یارو صدقہ خیرات دی بہت زیادہ اہمیت ہے۔ اور فرمایا یوم عرفہ دا روزہ، اگے جا کے سی بیان کرنے یوم عرفہ دا روزہ، اور انہاں 10 دنوں دے اندر 10 راتاں دے اندر ہور بندے نو کی کرنا چاہیے، انہاں 10 دنوں دے اندر راتاں دا قیام کرنا چاہیے۔ حضرت سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، کہندے نے کہ انہاں 10 دنوں دے اندر سانو لائٹاں نہیں بند کرنی چاہیے، چراغاں نہیں بجھانا چاہیے، وجہ کہ ساری رات اللہ دی عبادت کرنی چاہیے، سونا نہیں چاہیے۔ یارو قیمتی ترین ایام معلومات، ادھر کیا گیا رمضان دے بارے ایام معدودات، گنتی دے چند دن، یہ بھی گنتی دے چند دن 10 دن نے صرف سب تو زیادہ اہمیت عمل، اس وجہ تے کر کے انہاں دے اندر بہت زیادہ نیکیاں دے کام کرنے چاہیے نے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرماندے ہیں جانان۔ اللہ ذوالجلال فرماندے نے والفجر ولیال عشر، اللہ ذوالجلال والاکرام فرماندے نے سانو فجر دی قسم ہے ولیال عشر، اور 10 راتاں دی قسم ہے۔ اے 10 راتاں ایک ہی جیڑیاں نے، انہاں 10 راتاں دی اللہ ذوالجلال والاکرام نے قسم اٹھائی اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اعلان فرمایا وَيَذْكُرُ اسْمَ اللَّهِ فِي أَيَّامٍ مَّعْلُومَاتٍ۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا، حضرت عباس فرماندے نے ایام معلومات تو مراد ذی الحجہ دے 10 دن، انہاں 10 دنوں دے اندر یارو قرآن دی تلاوت زیادہ تو زیادہ کرنی چاہیے، نیکیاں دا اجر بہت زیادہ بڑھ جاندہ ہے۔ قرآن پڑھنا چاہیے، ایک ایک لفظوں دادا نیکیاں نے مل دیاں ہندیاں نے دور سے آئیاں، جو نے دل دیاں تینوں ویخ کے جنت دیاں ہورا پیاں کھل دیاں، اللہ او قسمت تیری چنگی بنائی۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں 10 دنوں انہاں اہمیت حامر رکھے ہیں۔ اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دے اتے اگر دین اسلام دا انتخاب فرمایا اور دین اسلام نو مکمل کرنا چاہیا، اللہ
ذل جلال والاکرام نے دین اسلام نو مکمل بھی انہاں 10 دناں دے اندر ہی کیتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر کو لوگ آئے یہودی آئے نا، آ کے کہنے لگے اے عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، یار یوم عرفہ دا دن جیڑا تو انہوں بطور عید منانا چاہیے، بطور عید پکڑ لینا چاہیے۔ حضرت عمر نے پوچھے آکھن لگے ان دس دن دے اندر تواڈے پیغمبر تے اللہ ذل جلال والاکرام نے دین نو مکمل فرمایا۔ حضرت عمر فرمان لگے ہاں ہاں ہاں، عرفات دے میدان دے اندر اللہ ذل جلال والاکرام نے اس آیت نو نازل فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ ذل جلال والاکرام نے انہاں 10 دناں دے اندر دین نو مکمل فرمایا، اور انہاں 10 دناں دے اندر سانو استغفار زیادہ تو زیادہ کرنا چاہیے، ذکر و اذکار زیادہ تو زیادہ پڑھیے، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ۔ پاک پیغمبر علیہ السلام دانا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، حضرت ابو ہریرہ بیان فرمان دینے جڑا بندہ زبان دے اندر کہہ دے سبحان اللہ، فرمایا انہوں بشارت سنا دیتی گئی ہے، الحمدللہ کہہ دے انہوں بھی بشارت سنا دیتی گئی ہے، لا الہ الا اللہ کہہ دے انہوں بھی بشارت سنا دیتی گئی ہے۔ پوچھا گیا کس چیز دی بشارت سنائی گئی ہے؟ جنت دی بشارت ہے۔ حضرت ابو ہریرہ فرمان دینے نعم ہاں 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 ہاں، جڑا بندہ اپنی زبان دے اندر سبحان اللہ کہہ دے اللہ ذل جلال والاکرام انہوں جنت دی بشارت سنا دیندے نے، گویا کہ جنت وہ دیتے واجب ہو جاندی ہے۔ اس واسطے میرے بھائیوں سانو زیادہ تو زیادہ انہاں 10 دناں دے اندر ذکر و ذکار کرنا چاہیے، سبحان اللہ، الحمدللہ، لا الہ الا اللہ۔ یارو سبحان اللہ دا معنی کی ہے اللہ تو پاک ہے، اللہ تو پاک ہے، اپنیاں تعریفاں نال پاک ہے۔ جدو 10 دن اسی اللہ نو بار بار پاک کہندے رواں گے اللہ تو پاک ہے، اللہ ذل جلال والاکرام سانو ساڈیاں گناہاں تو پاک کر چھڈن گے جدو بار بار اسی اللہ نو پاک کہندے رہاں گے۔ اس واسطے کثرت دے نال انہاں 10 دناں دے اندر سانو کی کرنا چاہیے؟ استغفار کرنا چاہیے، استغفار کرنا چاہیے۔ اور یارو لوگ بڑے جن کہندے نے گلے شکوے کردے نے، کہندے کی نے کہ روزی چ برکت نہیں ہوندی، کاروبار بڑے کرنے ہیں۔ یارو جاؤ کی کرو، استغفار کرنا شروع کر دیو۔ پاک پیغمبر دا فرمان ہے کہ جڑا بندہ استغفار کردہ نا اللہ اتھوں مال دیندہ اندے کو سنبھالے ہیں، اتھوں مال دیندہ، وہم و گمان نہیں ہوندہ۔ فرمایا جڑا استغفار نہیں کردہ ساری زندگی بھوکا ہی مار جاندہ، استغفار نہیں کردہ۔ اپنی زبان دے اندر استغفر اللہ دا ورد جاری رکھنا چاہیے۔ زندگی تے گزر جائے گی لیکن استغفار نہیں کرو گے زندگی فاقیاں دے اندر گزرے گی، استغفار کرو گے زندگی خوشحال گزرے گی۔ اس واسطے سانو ہر وقت کی پڑھنا چاہیے؟ استغفار استغفر اللہ۔ اور خاص طور تے ایڑے 10 دن انہاں 10 دناں دے اندر بہت زیادہ استغفار دا اہتمام کرنا چاہیے۔ اور کام کرنا انہاں 10 دناں دے اندر، انہاں 10 دناں دے اندر کی کرنا چاہیے؟ تکبیرات پڑھنیاں چاہیے نے۔ 2 طرح دی روایات نے تکبیرات دے متعلق۔ ایک تکبیرات دے الفاظ سارا نو پتہ کیڑے نے، اللہ اکبر لا الہ الا اللہ اکبر وللہ الحمد، اے تکبیرات نے۔ تکبیرات دے بارے 2 طرح دی روایات نے، ایک کہ یکم ذی الحج تو تکبیراں شروع کر دینیاں تے کدوں تک رہنیاں؟ 13 ذی الحج تک۔ لیکن جڑی صحیح روایت ہے نا صحیح سند دے نال
اس سے متعلق ہے کہ 8 ذی الحج تو تکبیرات شروع ہو جان گیاں 13 دی اثر تک رہن گیا تکبیرات اصل ہے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین صحابہ کرام پلا کی کیتا کرتے سن بازاراں چ نکل جاندے بازاراں دے اندر جا کے اچھی اچھی آواز نال اللہ اکبر لا الہ الا اللہ اللہ دیاں کبریائیاں بیان کر دے لوگ سن کے تے انہاں نوں تکبیرات پڑھنا بازار گونج جایا کرتے سن یارو اسی بھی بازار دے اندر اگر بندہ جا کے تکبیرات پڑھدا کوئی بندہ بازار دے اندر یارو انہوں ویکھ کے 10 بندے شروع کر دیندے نے انہوں ویکھ کے جنہاں 10 نے شروع کیتا انہوں نیکیاں ملنیاں انہوں بھی ملنیاں جنہوں ویکھ کے انہاں شروع کیتیاں اس واسطے سانو بازاراں دے اندر ایویں کھڑے بندہ چپ کر کے اور نیکی بھی یارو 2 طرح دی ہے نا ایک صدقہ خیرات وہ کرنا چاہیے خفیہ حدیث پاک دے الفاظ نے نا دایاں ہاتھ صدقہ کرے بائیں نو پتہ نہیں لگنا چاہیے ایک صدقہ تو خیرات حدیث دے اندر ہے طریقہ ہے کہ ظاہری بھی کر سکتا وجہ لوگاں نو ترکیب دوان واسطے تاکہ مینوں دیکھ کے لوگاں دے اندر شوق پیدا ہوئے دکھلاوا مقصود نہ ہوئے شوق پیدا ہوئے مینوں ویکھ کے لوگ بھی صدقہ کرن اللہ دے راستے دے اندر پھر جائز ہے تو جدو تکبیرات پڑھو گے لوگ تانوں ویکھ کے تکبیرات دا اہتمام کرن گے اللہ اکبر کہیں گے پاک پیغمبر دی حدیث کے مطابق جنت دی بشارت واجب ہو جائے گی جنت واجب ہو جائے گی جنت دیاں بشارتاں ملن گیاں تسی بازاراں دے اندر تکبیرات پڑھ دے پھرو گے حضرت عبد الرحمن ابن لیلہ رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر فقہا یہی کہندے نے حضرت عبد الرحمن ابن لیلہ دیگر فقہا سارے یہی کہندے نے 8 ذی الحجہ تو شروع ہو کے تکبیرات کدو رہنیاں نے 13 ذی الحجہ تک ہاں پاک پیغمبر علیہ السلام نے فرمایا یہ دن بھی افضل والے نے اور قربانی دے ایام نے بعض لوگ ایسے ہوندے نے انہیں افضل دنوں دے اندر اور قربانی دے ایام دے اندر قربانی نہیں کرتے یارو پاک پیغمبر دا فرمان ہے آقا نے فرمایا جڑا بندہ استطاعت ہون دے باوجود استطاعت ہے لیکن قربانی نہیں کرتا آقا فرماندے نے ساڑی عیدگاہ دے قریب نہ آوے ہاں ماڑا بندہ غریب آدمی نہ کرے جندے کل استطاعت ہے لکھاں روپیہ اور پاسے لاندا پھردا جدو قربانی دی واری آ جاندی رون لا بندہ بھوکے مار گیا جی ہو گئی ہو گیا نہیں قربانی کرنی چاہیے قربانی کرنی چاہیے حضرت ابراہیم علیہ السلام دی سنت ہے حضرت ابراہیم علیہ السلام دی سنت نو اجاگر کرو گے اللہ ذوالجلال والاکرام بہت زیادہ اجر و ثواب ہو یارو کل قیامت دا دن ہوئے گا پولیس رات تے جدو پہنچنا اتھوں ٹپنا تے کی قربانیاں دے نال ہی اور قربانی بھی وہ کرنی چاہیے قربانی عیب دار نہیں ہونی چاہیے یہ پہلا غور دین دے اندر رکھنا بعض لوگ کہندے نے کہ قربانی چلو خریدنی چاہیے جس طرح دی ہو جائے نہیں قربانی دے اندر عیب پائے جان اکھ تو کانی قربانی نہیں لگتی جانور اکھ تو کانا ہوئے جانور دا کان کٹیا ہوئے نہیں لگے گا قربانی تے ہاں جانور دی لات ٹوٹی ہوئی نہیں لگے گا قربانی تے کمزور ترنت آوازار جانور قربانی تے نہیں لگ سکتا یہاں سارے عیباں تو پاک سونا خوبصورت جانور جی میں نہیں اسی ویاواں شادیاں تے لے کے آندے ویاواں شادیاں تے جا کے منڈی تے سب تو خوبصورت سونا بکرا لب لے تو جدو اللہ دے دین دی واری آندی ہر روڑاں تے جا کے دیکھو وہ بلیاں جڈے جڈے بکرے بلی بھی اندر تو وڈی ہوندی انہاں نہ ہی صدقے دے بکرے رکھیا ہوا وہ اللہ دے راہ دینے یار عجیب ہی سسٹم ہے حالانکہ اللہ دے راہ دے اندر دین واسطے خوبصورت چیز ہونی چاہیے جڑی آپ پسند کریے کہ اسی مری مکی چیز جنہوں کہتے ہیں نا وہ حساب ہے نا کہ جنہوں اسی وہ حساب لاؤنے اللہ دے راہ دین لگے وہ ایک سکول چ استاد پڑھاندے سے نا ماسٹر صاحب تو شاگرد پڑھدا سی کہنے لگا استاد جی میں تمہیں مرغی دینی ہے تمہیں گفٹ کرنی استاد نے 2-3 دن ڈیکیا نے پتر مرغی نہیں آئی کہندا استاد جی وہ ٹھیک ہو گئی سی گویا بیمار سی استاد نے دینی ٹھیک ہو گئی گھر رکھ لی تو اسی وہ حساب لانے نہیں بچتا پہ لے جو اللہ دے راہ دے اندر نہیں میرے بھائی اللہ ذوالجلال والاکرام فرماندے نے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ دے راہ دے اندر وہ خرچ کرو جڑا تانوں سارے نوں زیادہ پسند ہوئے او اللہ قبول فرماندا ہے ان اللہ طیب لا يقبل الا طیبا اللہ پاک چیز ہی قبول کردا ہے ہن بندہ قربانی دا چوری دا بکرا لیا کے قربانی تے لگ جائے ہو جائے گا نہیں پاک طیب چیز اور پسندیدہ چیز وہ اللہ دے راستے دے اندر قربان کرنی چاہیے
تاں اللہ دے رسے دے اندر قربانی دا ثواب ملے گا۔ اور اللہ ذل جلال والاکرام فرماندے نے لَن يَنَالَ اللَّهُ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ۔ اللہ فرماندے نے نہ تہاڈا سانو کچھ بھی گوشت خون کچھ نہیں پہنچدا، صرف اور صرف تہاڈے دلاں دا تقوی ساڈے کول پہنچدا ہے، خالص مخلص ہو کے۔ اور بعض لوگ ایسے ہوندے نے بھلائی کردے نے، قربانی دا بکرا لیا کے یا کمال دا بیڑا قربانی دا خرید کے وہ ٹول وجا کے بازاراں چوں کماندے نے، ویکھو جی اسی قربانی خریدی، ساڈے رنگی وہ دکھلاوا ہو جاندا۔ اس چیز تو بچنا چاہیے انسان نو، دکھلاوے والی چیز تو بچنا چاہیے۔ اور فیس بک واٹس ایپ بھریاں ہوئی ہیں تصویراں نال، ماشاءاللہ جی دیکھو اسی اے جانور نہیں۔ اللہ ذل جلال والاکرام ریاکاری تو محفوظ پاک چیز نو قبول کرتے ہیں، ریاکاری نہیں آنی چاہیے قربانی دے اندر بھی۔ اور قربانی کدوں تک اسی کر سکنے ہیں؟ 13 ذی الحج، 13 ذی الحجہ دی عصر شام تک اسی قربانی کر سکنے ہیں۔ 10 نو تو کرنی 10 11 12 13 گویا کہ 4 دن قربانی کی جا سکتی ہے، 4 دن۔ پہلے دن نہیں کر، بعض لوگ ایسے بھی ہوندے نے اللہ نے بہت زیادہ استطاعت دیتی ہوندی ہے، اللہ انہوں نے ہور زیادہ اللہ دے راہ دے اندر خرچ کرن دی توفیق عطا فرمائے۔ بعد ایسے لوگ ہوندے نے کہ پہلے دن بھی قربانی کی، دوسرے دن بھی، تیسرے چوتھے دن ہر روز ہی قربانیاں کرتے رہندے نے۔ اللہ ذل جلال والاکرام ایسے لوگوں بہت زیادہ اجر و ثواب دے نال نوازن گے۔ اس واسطے سانو ریاکاری تو محفوظ رہنا چاہیے۔ آج جڑے 10 دن نا زیادہ تو زیادہ تکبیرات کا اہتمام کرنا چاہیے، اور سب تو بڑھ کے کی کرنا چاہیے 9 ذی الحج یوم عرفہ، یوم عرفہ دا روزہ رکھنا چاہیے۔ یوم عرفہ 9 ذی الحج دا روزہ، 9 ذی الحج دا روزہ رکھو گے اللہ ذل جلال والاکرام 2 سال دے گناہ معاف کر دیں گے۔ 2 سال دے، 1 سال گزر گیا، 1 سال آن والا۔ جدوں ایک روزہ تسی رکھنا 9 ذی الحج دا، 9 ذی الحج دا روزہ ہوئے گا، اللہ تعالیٰ 2 سال دے گناہ معاف کر دیں گے۔ اس واسطے روزے دا اہتمام بھی ضروری ہے، کیونکہ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام یہ روزہ رکھیا کرتے سن، یہ روزہ رکھیا کرتے سن۔ اس واسطے روزے دا ضرور اہتمام کرنا، کثرت دے نال انہاں دناں دے اندر، ان ایام دے اندر ذکر و ذکار دا بہت زیادہ اہتمام کرو، نمازاں پڑھو، روزہ بھی رکھنا۔ اور حاجتے جنہاں نو اللہ ذل جلال والاکرام لے گیا، بہت قسمت والے نے جنہاں نو اللہ حاجتے نہیں لے گیا، وہ اسی جمعہ پڑھا چکے ہیں، ایتھے بہ کے حج دا ثواب حاصل کرن۔ یارو اشراق پڑھاں گے حج دا ثواب، نمازاں پڑھاں گے، دوروں نماز واسطے چل کے آواں گے حج دا ثواب، مسجد دے اندر قرآن دیاں محفل لانے حج دا ثواب۔ اس واسطے حج دا ثواب ایتھے بہ کے بھی اسی حاصل کر سکنے ہیں۔ پہلا بھی بیان کر چکے اللہ نے قسماں اٹھائیاں انہاں 10 دناں دیاں۔ آؤ اللہ ذل جلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرمانا۔ اللہ ذل جلال فرماندے نے والفجر ولیال عشر والشفع والوتر، اللہ ذل جلال والاکرام نے بہت زیادہ فضیلت بیان فرمائی ہے۔ اللہ ذل جلال والاکرام فرماندے نے سانو فجر دی قسم ہے، فجر دے ٹائم دی قسم ہے یارو، بہت زیادہ برکتاں والا ٹائم ہویا کر دے فجر دا ٹائم ہے، جدوں اساں اللہ ذل جلال دے کولوں اساں رزق دا سوال کرنا ہوئے، اللہ ذل جلال والاکرام پہلے آسمان تے آئے ہوندے ہیں، اساں ادو ستے ہوندے ہیں، اللہ ذل جلال والاکرام دے کولوں آؤ فجر دے ٹائم اٹھیے، فجر دے ٹائم اٹھیے، اگر برکتاں حاصل کرنا چاہتے ہیں آؤ فجر دے ٹائم نو قیمتی جان لو، اگر برکتاں حاصل کرنا چاہتے ہیں بلندیاں تے جانا چاہتے ہیں آؤ روایات دے اندر پڑھے ہیں، اللہ دی قسم میں روایات دے اندر پڑھے ہیں، جاؤ تاریخ دے اندر پڑھے ہیں، جنہاں نے بڑے بڑے مقام حاصل کیتے ہیں، بہت زیادہ رتبیاں تے پہنچے ہیں، انہاں نے فجر ٹائم اٹھ کے اللہ دی قسم مقاماں نو پایا ہے۔ آؤ مقام حاصل کرنا چاہتے ہیں، بلندیاں تے پہنچنا چاہتے ہیں، آؤ فجر دے ٹائم آ جاؤ، قرآن دے نال محبت پا لو، فجر دے ٹائم نماز نال محبت
محبت پالو والا یال اشر 10 دناں دے نال محبت پالو 10 دناں دے نال الفت پالو 10 دناں دے نال پیار پالو اللہ دی قسم انہاں 10 دناں دے اندر کثرت دے نال اعمال کرو کثرت دے نال انہاں 10 دناں دے اندر نمازاں پڑھو اشراق پڑھو تہجد پڑھو انہاں 10 دناں دے اندر غیبتاں کول بچو جھوٹاں کول بچو انہاں 10 دناں دے اندر زنا کاریاں تو بچو فحاشیاں تو بچو عیاشیاں تو بچو عریانیاں تو بچو طرح طرح دیاں بغیرتیاں تو بچو سارے کماں تو بچ کے اللہ ذوالجلال والاکرام دے در تے دربار تے آ کے اللہ دے در دے اتے آ کے ساریاں چیزاں تو بچ کے نیکی دے کماں وال آ کے اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اتے آ کے سجدے پہ کے صرف ایک دفعہ زبان دے اندروں ادا کر دینا اللہ مینوں معاف فرما دینا اللہ مینوں معاف کر چھڑ اللہ ذوالجلال والاکرام خود فرمان کے جا بندے تینوں معاف ہی نہیں کیتا بلکہ تیریاں ساریاں گناہاں میں رب نے نیکیاں چینج کر چھڑیا اللہ نیکیاں دے اندر تبدیل کر دیں گے 10 دن بڑے افضل ہیں پاک پیغمبر نے قسمہ اٹھائیاں اللہ نے قسمہ اٹھائیاں کہ 10 دن بہت زیادہ اہمیت دے حامل ہیں انہاں 10 دنوں دے اندر اور ایک بہت زیادہ اہم بات ہے کہ ہو سکتا ہے کل نو چند نظر آ جائے وہ چند نظر آن تو پہلا بال تے ناخن کٹوانے ہیں بال جنہاں نے قربانی کرنی ہے انہاں واسطے ضروری ہے ہر حال دے وچ وہ جڑے 10 دن نے انہاں 10 دنوں دے اندر بال نہیں کٹوا سکتے نہ ہی ناخن کٹوا سکتے ہاں چند چڑھن تو پہلا کٹوا لو تے جنہاں قربانی نہیں کرنی وہ تے کٹوا سکتے ہیں اگر نہیں کٹواندے وہ بھی انہاں دے اجر و ثواب نو پا جان گے جنہاں کول استطاعت ہی نہیں قربانی دی غریب کنگال نے یارو تسی اللہ دے سامنے نیت رکھ کے دل دا ارادہ پختہ رکھ کے تسی یہ نہیں کرنا کہ یکم ذی الحجہ تو پہلا بال ناخن کٹوا لینا انہاں 10 دنوں دے اندر نہ کٹوانا اللہ ذوالجلال والاکرام تو انہوں بھی قربانی دا ثواب عطا کر دیں گے انہوں نے تو ثواب ملنا ہی ملنا سانوں بھی انشاءاللہ مل جائے گا صرف اسی وال تے ناخن نہیں کٹوانے انہاں 10 دنوں دے اندر اور جنہاں نے قربانی کرنی انہاں واسطے ضروری ہے لازم ہے کہ وہ بال تے ناخن انہاں 10 دنوں دے اندر نہیں کٹوا سکتے اور ایک صحابی نے پوچھا اللہ دے پیغمبر دودھ والا جانور بیڑا دودھ دین دے وہ جانور دی قربانی اس سے علاوہ ملے ہی نہ آقا نے فرمایا تو بال تے ناخن نہ کٹوائیں اللہ تینوں قربانی دا ثواب دے دے گا اللہ تینوں برابر دا ثواب دے دے گا انہاں قربانی کرنے والے واسطے اس واسطے اے جڑے اعمال نے ایام نے انہاں دنوں دے اندر سانو نیک اعمال کثرت نال پہلا بھی عرض کر چکے ہیں ساتھی بات دے اندر آئے نے رمضان المبارک دے اندر دیکھو اسی کنیاں نیکیاں کرنے اے رمضان المبارک تو بھی افضل دن نے رمضان المبارک تو بھی افضل دن نے جہاد تو بھی افضل دن نے سارے اعمالاں نالوں افضل دن اے ہی 10 دن نے تے پھر بڑھ چڑھ کے کثرت دے نال اللہ ذوالجلال دے حضور آ کے توبہ استغفار کرو اللہ دے حضور آ کے عبادت کرو اللہ کو گناہاں دی معافی منگو انہاں 10 دنوں دے اندر یارو گزر اے بھی دن جانے نے جے دن رہ او بھی نہیں و تلک الایام نداولھا بین الناس دن ایک نہیں رہندے پھر کے جے دن او نہیں رہنے اے بھی نہیں اے بھی گزر جانے ہیں انسان پھر اتھے دا اتھے ہی کھڑا رہ جانا ایک وقت آئے گا زندگی بھی گزر جانی قبراں دے اندر چلے جانا پھر رونا پٹنا کس گل دا اس واسطے پہلا سانو کرنا ہوئے گا اے افضل فضیلت والے ایام آ گئے انہاں دنوں دے اندر بڑھ چڑھ کے اللہ دی عبادت کرو اللہ نو پکارو بڑھ چڑھ کے اللہ دے قریب ہو جاؤ اللہ دے حضور دعا کرو استغفار توبہ استغفار کرو اللہ ذوالجلال والاکرام سانو انشاءاللہ الرحمن انعامات نال نوازن گے دنیا تے بھی آخرت تے بھی اللہ کو دعا ہے میں جو کچھ بیان فرمایا تو صاحب آپ نے سنیا اللہ میرے سمیت سنسار عمل کرن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین